میں ہن دعوت دیساں ساڈے اسلام آباد پولیس دے نوجوان جناب صفدر حسین صفدر صاحب نوں، سٹیج تے تشریف لے آون۔ جناب صفدر سلیانہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گھر بار رئیس دے مالک ہاسے، ساڈا دیس اجاڑ تاں کوئی نہ۔ میرے گھر تے تہاڈیاں قدماں دے ساویں سجن پہاڑ تاں کوئی نہ۔ تہانوں رب سائیں عزتاں دتیاں ہن، میرے دل اچ ساڑ تاں کوئی نہ۔ میں وی ہم پیا صفدر کلمہ گو، میرا مذہب کراڑ تاں کوئی نہ۔ بڑی مہربانی، مہربانی جناب، شکریہ۔ اور میرے ورگا سجن گلیندا وتسیں، گلاں لکھ لے صفدر ہاں تے۔ اداں دسیں جداں تین ملخ بہاوے، انج پیار دی گھاٹی چھاں تے۔ اور دھکے جھل کے کل تائیں واپس امسیں، توں سجن گیاں قدماں تے۔ ہم آدم غلطی ہو گئی اے، مینوں بخش خدا دے ناں تے۔ اور سئے دعوے سجن کریندے رہے، پورا ہک وی کر نہ سگے۔ نیتوں اکثر چور ہن پرکھن اچ، مینوں یار بھلیکھے لگے۔ ہن بھل کے ای کہیں تے وسنا نہیں، ودا بھوگ بھگینا اگے۔ جی لیساں رب دے آسرے تے، ساہ جے تائیں صفدر تگے۔ بہت مہربانی۔